وہ نماز پڑھا دے. آپ نے فرمایا نہیں عائشہ ابو بکر نو آکھو نماز پڑھائے. ماں جی عائشہ رضی اللہ عنہ سفارش واسطے دیگر امہات المومنین نو ریکویسٹ کی تھی. دیگر امہات المومنین نبی پاک دے کول آ گئیاں. اللہ دے پیغمبر ابو بکر تواڈے نال بڑی محبت کردا ہے. ابو بکر دے کول مصلی تے امامت نہیں کروائی جائے گی, تسی کسے اور نو آکھ دیو. آپ نے فرمایا نہیں نہیں, اے میں اپنی مرضی نال ابو بکر دا نام نہیں لے رہا, میرا اللہ بھی گوارا نہیں کردا ابو بکر دی موجودگی وچ میرے مصلی دا کوئی اور وارث بن جائے. میرا اللہ بھی پسند نہیں کردا ابو بکر موجود ہوئے میرے مصلی تے کوئی اور آ کے امامت کروائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا هادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما ارسلناک الا رحمتا للعالمین. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ایک رب تو گھٹ باقی سب تو ود میرے پاک نبی دی شان. ایک رب تو گھٹ باقی سب تو ود میرے پاک نبی دی شان. ہے اشرف کل مخلوق کولوں ایہو نبیاں دا سلطان. او ایک رب تو گھٹ باقی سب تو ود میرے پاک نبی دی شان. ہے اشرف کل مخلوق کولوں ایہو نبیاں دا سلطان. ہر کول جندا ہے دین بنیا, ہر کول جندا ہے دین بنیا. تے سورت سیرت قرآن بہو ساجد اچیاں شانہ ہیں, خود شان تو شان حیران. انتہائی قابل احترام معزز سامعین کرام, دوستو, بزرگوں اور بھائیوں, ہر قسم دی حمد و ثنا, تعریفات, تحمیدات, تحلیلات, تکبیرات اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص, ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء, امام الہدا, امام المتقین, شفیع المذنبین جناب محمد الرسول اللہ سارے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے درود پاک پڑھو. صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے سب تو پہلے اسی اپنے اللہ پاک دا شکر ادا کردے ہاں
کہ اللہ رب العالمین نے اس پروگرام دے آغاز دے اندر ہی تساں احباب دی محبت اور تساں احباب دے پیار دے نال یہ رونقاں لا دیتیاں نے۔ اللہ پاک تو دعا ہے اللہ پاک ساڈا ایتھے جمع ہونا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں شروع دے اندر انتظامیہ دے احباب تو گزارش کراں گا کہ صرف انتظامیہ دے احباب ہی کرسیاں وغیرہ دی سیٹنگ کروا لین انشاءاللہ، تے باقی احباب تو گزارش ہے بیٹھ جان، اور چھوٹے بچیاں تو ریکویسٹ اور گزارش شروع وچ میں کراں گا۔ ادب دا تقاضا اے وے، محبت دا تقاضا اے وے، احترام دا تقاضا اے وے کہ تسی ویکھو جڑے بزرگ سائڈ تے بیٹھے نے یا سائڈ تے کھڑے نے جنہاں نو کرسی نہیں ملی، تسی آپ بزرگاں نو کرسی دے دیو۔ اے اصل ادب دی نشانی ہے، اے اصل احترام دی نشانی ہے۔ اللہ پاک تساں سب احباب دا جمع ہونا اللہ رب العالمین اپنی عدالت اور اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تہاڈی آمین ہی ڈھلی ہے، ایڈا ماشاءاللہ ہر سالانہ پروگرام ہے اور محبت اور پیار والا پروگرام ہے، آمین اچھی آکھنی ہے۔ اللہ پاک تو دعا ہے اللہ پاک اج دا پروگرام اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ہن تساں توجہ میری طرف رکھنی ہے۔ الحمدللہ علماء کرام قرائے کرام ساڈی دعوت تے بڑے ذوق اور شوق نال تشریف لے کے آئے نے، بزرگ اور نوجوان تشریف لے کے آئے نے، جیڑا جتوں بھی آیا ہے میں سب واسطے دعا کرنا اللہ پاک قدم قدم تے نیکیاں عطا فرمائے، اللہ پاک قدم قدم تے گناہ معاف فرمائے، اللہ پاک قدم قدم تے تساں سب احباب دی حفاظت فرمائے۔ ہن توجہ میری طرف رکھنا، ایک قانون ہے، قانون یہ ہے، اصول یہ ہے دنیا دا، فطرت یہ ہے کہ جدوں کوئی چیز وجود دے اندر آوے، جدوں کوئی چیز تخلیق دے اندر آوے، جدوں کوئی چیز پیدا ہووے، پیدا ہون تو بعد لوگ دے بارے اظہار خیال کردے نے، تخلیق تو بعد لوگ دے اوتے تبصرہ کردے نے، تخلیق تو بعد پیدائش تو بعد وجود دے اندر آن تو بعد لوگ دے بارے اپنی رائے دا اظہار کردے نے۔ جب تک کوئی چیز دا وجود ہی نہ ہوئے، پیدا ہی نہ ہوئی ہوئے، لوگ دے بارے سوچ دے بھی نہیں، خیال بھی نہیں ہوتا۔ چھوٹی جی مثال لے لو، ایک ماں دے پیٹ دے اندر بچہ ہے، انہوں یہ پتہ بھی نہیں ہوتا کہ یہ بچہ وڈا ہو کے کی بنے گا، یہ سونا ہے یا کچھ ہے، یہ کالا ہے یا سفید ہے، ماں نو نہیں پتہ ہوتا۔ کدوں وہ تے تبصرہ ہوتا ہے سونے کوجے دا، چنگے ماڑے دا کدوں تبصرہ ہوتا ہے جدوں پیدا ہوئے، پیدا ہو کے چلے اور پھرے۔ پھر ایک قانون اور اصول ہے دنیا دا، کسی چیز دا وجود ہوئے، کسی چیز دی تخلیق ہوئے، کسی چیز دی پیدائش ہوئے، اس تو بعد وہ تے تبصرہ ہوتا ہے، اس تو بعد وہ دی تعریف ہوتی ہے، اس تو بعد وہ دے نال محبت اور پیار دا اظہار ہوتا ہے۔ لیکن قانون اپنی جگہ تے، فطرت اپنی جگہ تے، اصول اور دستور اپنی جگہ تے، ایک چیز قدرت ہوتی ہے۔ قدرت، قدرت دا معنی ہے وے جو اللہ پاک دی چاہت ہے، جو اللہ پاک دی مرضی ہے۔ قانون دنیا دے ایک سائڈ تے رکھ کے، قدرت دنیا دی ایک سائڈ تے رکھ کے، اصول دنیا دے ایک سائڈ تے رکھ کے، اللہ رب العالمین نے دنیا دے دستور ایک سائڈ تے رکھ کے اپنی قدرت کاملہ دے نال ایک ہستی ایسی پیدا کی ہے جڑی ہستی ہلے پیدا نہیں سی ہوئی، جڑی ہستی ہلے وجود نہیں سی آئی، جڑی ہستی ہلے تخلیق نہیں سی ہوئی، جس ہستی دی ہلے ولادت نہیں سی ہوئی، جس ہستی نو لوگاں ویکھیا نہیں سی، لیکن اللہ رب العالمین نے ایک سٹیج لگایا، مالک کریم نے اس دنیا کائنات دے اندر آن والے زمین و آسمان ہلے نہیں بنیا، دنیا کائنات دا نظام ہلے نہیں بسایا۔ اللہ رب العالمین نے ایک جلسہ رکھیا، ایک محفل رکھی، اللہ پاک نے ایک تقریب رکھی۔ اس تقریب دے اندر ہر عام خاص نہیں آیا، اللہ رب العالمین نے خاص الخاص لوگ، ساری کائنات دے چنیدہ لوگ، آدم علیہ السلام تو لے کے دنیا کائنات دے قیامت تک آن والے آخری انسان تک ساری کائنات دے پکیزہ دے اعلیٰ لوگانوں اللہ پاک نے جمع کیتا، جنہوں انبیاء اور رسول کہنے نے اللہ پاک نے جمع کر کے انہاں سارے نبیاں نو ہلے روحاں جمع ہوئیاں نے، اے پیدا نہیں ہوئے، کوئی ولادت نہیں ہوئی، دنیا کائنات نہیں بنی، زمین و آسمان نہیں بنے، تے اللہ رب العالمین نے انہاں ساریاں روحاں نو اپنے سامنے بٹھا کے ایک کانفرنس منعقد کی ہے، جڑی کانفرنس دا عنوان ہے ذکر مصطفیٰ، اور جڑی کانفرنس دا خطیب ہے خود عرشاں والا خدا۔
کیا ذکر کیتا اللہ رب العالمین نے؟ اللہ تعالیٰ دا قرآن ہے، اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اعلان فرمائے. اللہ فرماندا ہے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ. اللہ پاک نے ایک کانفرنس منعقد کی تھی ہے، اللہ رب العالمین نے ایک تقریب سجائی ہے، اللہ پاک نے ایک جلسہ بنایا ہے. اس جلسے دے اندر سارے نبی موجود نے، سارے رسول موجود نے. اللہ رب العالمین آن والے وقت کی خبر دے رہے ہیں انہاں نبیاں نو. اللہ پاک آن والے وقت کی خبر دے رہے ہیں انہاں رسولاں نو. اے میرے نبیو، اے میرے رسولو، میں تانوں رسالت عطا کراں، میں تانوں نبوت عطا کراں. نبوت و رسالت عطا کرن تو بعد ثم جاءکم رسول، تہاڈی نبوت دا سکہ چل رہا ہوئے، تہاڈی رسالت دا بول بالا ہوئے علاقے دے اندر. ثم جاءکم رسول، ایک رسول آ جائے، ایک پیغمبر آ جائے، ایک لاڈلا آ جائے، تہاڈا کی خیال ہے؟ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ، اپنی نبوت نو چھوڑ دیو گے، اپنی رسالت نو چھوڑ دیو گے. لَتُؤْمِنُنَّ بِهِ، میرے اس پیغمبر تے ایمان لے آؤ گے، میرے اس رسول تے ایمان لے آؤ گے. وَلَتَنصُرُنَّ، میرے اس نبی دی حمایت کرو گے، میرے اس نبی دی اطاعت کرو گے، میرے بھیجے ہوئے اس رسول دی فرما برداری کرو گے، میرے بھیجے ہوئے اس رسول دی تابعداری کرو گے، میرے بھیجے ہوئے اس رسول دی نصرت مدد کرو گے. جویں آکھے گا اوویں اپنی زندگی گزارو گے، جویں آکھے گا اوویں چلو گے، جویں آکھے گا اوویں بیٹھو گے، جویں آکھے گا اونج عمل کرو گے. اللہ پاک ذکر کر رہے نے ہلے آمنہ دے نال پیدا نہیں ہوئے، ہلے دنیا اللہ نے بنائی کوئی نہیں، ہلے ولادت ہوئی کوئی نہیں، حالانکہ اصول دنیا دا اے وے، قانون دنیا دا اے وے، کوئی چیز پیدا ہوئے، کوئی چیز تخلیق ہوئے، کسے دی ولادت ہوئے، او دے تو بعد او دے تذکرے ہوندے نے، او دے تو بعد او دے چرچے ہوندے نے. اللہ دی زمین دے ہوتے ایک ہستی ایسی ہے اللہ دی ذات پاک تو بعد جے دے پیدا ہون تو بھی پہلے، دنیا کائنات بنان تو بھی پہلے اللہ پاک نے تذکرے فرما دیتے نے. کیوں تذکرے کر رہے ہیں؟ کیونکہ اللہ دا وعدہ ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اے محبوب پیغمبر، میں رب توڑا آپ شان بلند کیتا ہے، میں رب نے توڑی آپ عزت بلند کیتی ہے، میں اللہ نے توڑا آپ مقام بلند کیتا ہے. ہن توجہ کرنا، تسی آکھو گے یا کوئی بندہ ایک گل کر سکتا ہے کہ کسے نبی نے اس نبی تے ایمان لے آندا تے کوئی نہیں، کسے نبی نے اس نبی دی اطاعت تے فرما برداری تے کیتی کوئی نہیں. میں جواب دیاں گا مسلمانوں دا عقیدہ ہے اللہ دے ایک نبی ایسے نے جنہاں تے حالے تک وفات نہیں آئی، حالے تک زندہ نے، جنہاں دا نام سیدنا عیسیٰ علیہ السلام ہے. قیامت دے قریب سیدنا عیسیٰ علیہ السلام اس دنیا تے آن گے. لَتُؤْمِنُنَّ بِهِ، عمل ہوئے گا عیسیٰ میرے نبی دی نبوت ایمان لے کے آن گے. وَلَتَنْصُرُنَّ بِهِ، عیسیٰ علیہ السلام آ کے میرے نبی دیاں سنتاں تے عمل کرن گے. کائنات والے انہوں اللہ پیغام دے رہے ہیں اے او نبی ہے جڑے نبی دی نبی بھی فرما برداری کر دینے، اے او نبی ہے جڑے نبی دی نبی بھی اطاعت کر دینے، اے او نبی ہے جس نبی دے ہوندے ہاں نبی اپنی نبوت دا سکہ نہیں چلا سکدے. پھر میں عرض تے ریکویسٹ تے گزارش کراں گا اس نبی دے آن تو بعد کسے امام دی امامت دا سکہ نہیں چل سکدا، اس
اس نبی دے آن تو بعد کسے فقیر دی فقاہت دا سکہ نہیں چل سکدا، اس نبی دے آن تو بعد کسے علامہ دے علم دے اپنے تحقیق نہیں چل سکدی، اس نبی دے آن تو بعد کسے محقق دی اپنی تحقیق نہیں چل سکدی، اطاعت ہوئے گی، فرما برداری ہوئے گی تے صرف آمنہ دے لال دی ہوئے گی، کیونکہ اللہ فرمان دے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب سا آپ توڑا شان بلند فرما دے۔ اے دنیا ہلے پڑی نہیں، اللہ آپ چرچے بلند کر رہے ہیں، لیکن جدوں دنیا بن گئی ہے، زمین دے اتے انسان آ گئے نے، زمین دے اتے انبیاء آ گئے نے، زمین دے اتے اللہ دے رسول آ گئے نے، پھر اللہ پاک نے کس طرح تذکرے بلند کیتے، پھر اللہ پاک نے کس طرح شان بلند کیتیاں، پھر اللہ پاک نے کس طرح مالک کریم نے مقام بلند فرمایا ہے۔ اللہ دے پاک نبی سیدنا آدم علیہ السلام آئے، اللہ دے پاک نبی سیدنا شیس علیہ السلام آئے، اللہ دے پاک نبی سیدنا نوح علیہ السلام آئے، اللہ دے پاک نبی سیدنا لوط علیہ السلام آئے، اللہ دے پاک نبی سیدنا ابراہیم علیہ السلام آئے۔ اللہ پاک نے حکم دیتا، اے ابراہیم اپنے بیٹے اللہ دے نبی اسماعیل نال رلا کے اللہ دا گھر بیت اللہ تعمیر کرو۔ جدوں بیت اللہ تعمیر ہو گئے لوگوں، تعمیر ہو گئے لوگوں، ہلے آمنہ دلال پیدا نہیں ہوئے، ہلے تک ساڑھے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش نہیں ہوئی، ہلے تک دنیا تے آئے نہیں اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ تعمیر کرن تو بعد اللہ پاک نے دعا کر رہے نے، کیڑی دعا کی دی ہے؟ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ سونیا اے ساڈا بیت اللہ بنانا، اللہ سونیا اے ساڈا محنت کرنا، اللہ سونیا اے ساڈا تیرا گھر تعمیر کرنا، مالک سونیا اے قبول فرما لے۔ قبولیت تو بعد ایک دعا ہے، جدو عمل قبول ہو جائے اللہ راضی ہو جاندے، جدو اللہ راضی ہو جائے پھر مالک کو جو دل کے مانگ لو۔ ابراہیم علیہ السلام عمل دی قبولیت تو بعد اپنے رب تو دعا کر رہے ہیں، ربنا وابعث فیہم رسولا من انفسہم۔ اللہ سونیا مالک سونیا بیت اللہ میں بنا دیتا ہے، تیرا گھر میں تعمیر کر دیتا ہے، اللہ سونیا ہن ایک ایسا رسول بھیج دے، ایک ایسا نبی بھیج دے، میں تے اپنی محبت دے نال عقیدت دے نال نبی پاک دی حدیث دی تفسیر سامنے رکھ کے اپنے علماء کرام دی موجودگی وچ اس طرح ترجمہ کرانگا۔ ابراہیم کہہ رہے ہیں اللہ سونیا او نبی بھیج دے جدا وعدہ کیتا سی، او اللہ سونیا او نبی بھیج دے جدے تے ایمان لین دے وعدے لے سانی، اللہ سونیا او نبی بھیج دے جدی حمایت مدد نصرت دے وعدے لے سانی۔ حمایت میں کر رہا ہاں، کیڑی حمایت؟ او دے آن تو پہلے تیرا گھر بیت اللہ بنا رہا ہاں، او دے آن تو پہلے تیرے گھر دی تعمیر کر کے اس نبی دی حمایت کر رہا ہاں، اس نبی نو بھیج دے۔ اس وجہ تو نبی پاک فرماندے ہوندے سن، آنا دعوت ابی ابراہیم، میں اپنے بابے ابراہیم دی دعا دا سمارا۔ بابا ابراہیم جڑیاں بیت اللہ چ دعاواں کردا رہے، میں او دا ثمر تے نتیجہ بن کے آیا ہاں، اس دعا دا انعام بن کے آیا ہاں۔ لوگوں ہلے اللہ دے پیغمبر آئے نہیں زمین تے، ماں نے جایا نہیں، ولادت ہوئی نہیں، پیدائش ہوئی نہیں، اللہ تذکرے بلند کر رہے ہیں، اللہ ذکر بلند کر رہے ہیں۔ کیا وجہ ہے؟ اللہ دا قرآن بولیا وَرَفَعْنَا
अल्लाह का जिक्रक ऐ महबूब पैगंबर जनाब मुहम्मद करीम अल अमीन सल्लल्लाहु अलैहि वसल्लम असा तोड़ा जिक्र बुलंद कर दिता, असा तोड़ी शान बुलंद कर दी थी। अगली बात पे तवज्जो करना, अंबिया दे आंदे रहे, सिलसिले चलते रहे। तौरात मिली, अल्लाह पाक ने तज़किरे फरमाए। ज़बूर मिली, अल्लाह ने तज़किरे फरमाए। सूफ़ इब्राहीम आए, अल्लाह ने तज़किरे फरमाए। दीगर सहीफे आए, अल्लाह ने तज़किरे फरमाए। ते अल्लाह दे पाक नबी सैयदना ईसा अलैहिस्सलातु वस्सलाम आ गए ते आके अपनी उम्मत नो अपनी उम्मत का मकसद बयान कर रहे ने। आके अपनी उम्मत नो अल्लाह दे कुरान अल्लाह दे दीन दी दावत दे रहे ने। आके अपनी उम्मत नो अपने आन दी वजह बयान कर रहे ने। क्या वजह है? कहने लगे मुबश्शिरम बिरसूली याती मिन बाद इस्मुहु अहमद। मैं ते खुशखबरियां देन आया, मैं ते तुहानू खुशखबरियां सुनान आया वां। एक अहमद नबी आन वाला जे, तैयार हो जाओ, तुसी खुश नसीब हो। मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दी जमीन ते आन हले आए कोई नहीं। अल्लाह नबियां तो तज़किरे करवा रहे हैं, हले पैदा होए कोई नहीं। अल्लाह नबियां तो जिक्र करवा रहे हैं। ये क्यों जिक्र करवा रहे हैं अल्लाह? ये क्यों तज़किरे करवा रहे हैं अल्लाह? क्योंकि अल्लाह फरमाता है वरफ़अना लाका ज़िक्रक ऐ महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम असा तोड़ा जिक्र बुलंद कर देता है, असा तोड़ी शान बुलंद कर देती है, असा तोड़ा मकाम बुलंद कर देता है। हुण जरा मेरी तरफ तवज्जो करना। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इस जमीन पे आ गए, पैदा हो गए, वलादत पाक हो गई है। कोई भी ऐसी जगह नहीं जिहड़ी जगह नूं अल्लाह ने अपने नबी दा तारुफ नहीं करवाया। कोई ऐसी चीज नहीं जिहड़ी चीज नूं अल्लाह ने अपने नबी दा तारुफ नहीं करवाया। कोई ऐसी मखलूक नहीं जिहड़ी मखलूक नूं अल्लाह ने अपने नबी दी पहचान नहीं करवाई। तुसी कहोगे एवें गल्लां कर रहे हैं, कोई वाकया ते सुना, कोई बात ते सुना, कोई दलील ते दे। नबी पाक ने फरमाया लोगो मैं उस पत्थर नूं भी जानना वा, मैं उस पत्थर नूं भी जानना वा जड़ा नबूवत तो पहले मैं गुजर रहा होंदा सा, मैनू झुक झुक के सलाम करदा होंदा सी। मैं उस पत्थर नूं भी जानना वा, सुनाना वा, मैं गुजर रहा होंदा सा, झुक के मैनू सलाम। ओए पत्थरां भी कदी कलाम कीते, पत्थरां भी कदी गुफ्तगू कीती, पत्थरां भी कदी किसे नूं सुनाया, लेकिन आमना दे लाल नूं क्यों सुनान रहे ने? अल्लाह फरमांदा है वरफ़अना लाका ज़िक्रक वरफ़अना लाका ज़िक्रक। इमाम इब्ने हजर अस्कलानी रहमतुल्लाह अलैह फतुल बारी दे अंदर सही सनद दे नाल एक वाकया लेके आए। अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम हले 12 साल दी उम्र दे करीब ने नबुव्वत दा ऐलान नहीं कीता। शान ते मकाम दा लोगां नूं पता नहीं है। इत्थे आम इंसान आमना दे लाल नूं सुनाणदे नहीं, पहचानदे नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम 12 साल दी उम्र है, अपने चाचा अबू तालिब दे नाल शाम दे इलाके दे अंदर तिजारत दे सिलसिले दे अंदर जा रहे ने। रास्ते दे अंदर एक जगह दे उत्ते काफला रुकदा होंदा सी ते नाल ही एक पादरी दा हुजरा है सी। ओ पादरी कदी पानी भी नहीं सी पुछदा होंदा, ओ पादरी अपने हुजरे दे अंदर बैठन भी नहीं सी देंदा होंदा, ओ पादरी इन्हां लोकां नूं अपने हुजरे दे करीब भी नहीं सी आण देंदा। लेकिन हुण जिहड़ा काफला जा रहा है, ये काफला हर एक पादरी दे हुजरे दे करीब नहीं आया। ये पादरी सामने आके इस काफले दा इस्तकबाल कर रहे हैं। ये पादरी सामने आके इस काफले नूं वेलकम कह रहे हैं। ये पादरी इस काफले नूं खुश आमदीद कह रहे हैं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम 12 साल दी उम्र है, इस काफले दे अंदर शामिल ने। सारे काफले वाले हैरान ने, कई साल तो असी आ जा रहे हैं,
کدی اس پادری نے پانی تک نہیں پوچھیا کدی اس پادری نے چھاں تے بیٹھن تک نہیں دیتا اج ویلکم کیوں کر رہے ہیں اج خوش آمدید کیوں کہہ رہے ہیں اج کیوں سانو اپنے سینے نال لگا رہے ہیں اج کیوں ساڈے استقبال کر رہے ہیں اے پادری بٹھا دیتا پورے قافلے نو اپنے درختاں دی چھاں تلے بٹھا کے دعوت پیش کیتی ہے کھانا پیش کیتا ہے پانی پیش کیتا ہے پانی پلان تو بعد ایک قافلے والے حیران نے پادری کہنا کی چاہتا ہے اے پادری انہاں ساریاں دی کمر چیک کر رہے ہیں انہاں ساریاں دی کنڈ چیک کر رہے ہیں جڑے ویلے آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آئے توجہ کرنا لوگوں کہنے لگا ہاذا سید المرسلین ہاذا سید العالمین ہاذا سید الاولین والآخرین اے معصوم بال نبیان دا بھی سردار ہے اے معصوم بال ساری کائنات دے لوگاں دا بھی سردار ہے اے معصوم بال اول تو لے کے آخر تک آن والے لوگاں دا سردار ہے اے ساری کائنات دا سردار بن کے آئے سارا قافلہ حیران ہے اے پادری کنج دیاں گلاں کر رہے ہیں قافلے والے پوچھن لگے کیڑیاں گلاں کر رہے ہو کیوں انج کہہ رہے ہو کیویں تانوں پتہ لگا ہے سردار ہے اے جواب دین لگا پہلے میں تانوں کدی بھی پانی نہیں پوچھیا آخر او دی وجہ ہے کوئی اج میں تانوں کھانا کھلا رہے ہاں او دی بھی کوئی وجہ ہے میں تواڈے سارے قافلے دی چیکنگ کیتی ہے او دی بھی کوئی وجہ ہے کیڑی وجہ ہے پادری بیان تے کر اے پادری کہن لگا میں اپنے حجرے وچ بیٹھا ہویا ساں تے میری باہر نظر پئی ہے درخت جھک جھک کے سلام کر رہے نے میری باہر نظر پئی ہے پتھر جھک جھک کے سلام کر رہے نے میری باہر نظر پئی ہے ساریاں چیزاں جھک جھک کے سلام کر رہی نے میں اپنی کتاباں دے اندر پڑھے میرے کول جڑا علم ہے وہ علم کہندے اللہ دے نبی تو علاوہ کوئی بھی چیز اللہ دے رسول تو علاوہ کوئی بھی چیز کسے چیز نو جھک کے سلام اے درخت تے بے جان چیزاں کسے نو جھک کے سلام نہیں کر دیاں جدوں جھک کے سلام کر رہے سن مینوں یقین ہو گیا اس قافلے وچ کوئی اللہ دا نبی آ رہا ہے مینوں یقین ہو گیا اس قافلے وچ کوئی اللہ دا رسول آ رہا ہے میں تہاڈا استقبال تاں کیتا ہے میں تانوں پانی تاں پلایا ہے میں تہاڈی مہمان نوازی تاں کیتی ہے پھر میں تہاڈیاں کمر ویکھی ہے ساریاں دی کمر خالی سی لیکن اس مال معصوم دی کمر تے مہر نبوت دا نشان موجود ہے مہر نبوت موجود ہے میں اسے وجہ تو کہہ رہا ہاذا سید الاولین والآخرین ہاذا سید المرسلین ہاذا سید العالمین اے ساری کائنات دا سردار اے سارے نبیاں دا سردار ہن میں تواڈے کول ایک سوال کرنا چاہنا ہاں انہاں درختاں نو اللہ دے نبی دی پہچان کیویں ہوئی ہے انہاں پتھراں نو اللہ دے نبی دی پہچان کیویں ہوئی ہے اس وجہ تو ہوئی ہے کیونکہ اللہ پاک نے درختاں کے بھی اپنے نبی دا ذکر کیتا سی اللہ پاک نے پتھراں کے بھی اپنے نبی دا ذکر کیتا سی کیوں ذکر کیتا سی اللہ دا قرآن ہے اللہ فرماندا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ لاکا ذکرک تسی پڑھ لو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ نبی علیہ السلام دا ایک صحابی ہے جہدا نام سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ ہے آمنہ دے لال دے یار ایک کشتی تو جدا ہویا تے جنگل دے اندر کلا جا رہے ہیں کوئی بھی چیز اپنے آپ نو بچان واسطے ہاتھ دے اندر کوئی نہیں کوئی بھی چیز اپنی حفاظت واسطے دے کول موجود کوئی نہیں جنگل دے سامنے جنگل دا چرندہ شیر آ گیا ہے اے حیران ہو گیا آج میری جان چلی جائے گی حضرت سفینہ رضی اللہ عنہ اس شیر نو مخاطب ہو کے کہن لگے جنگل دے درندے نو مخاطب ہو کے کہن لگے مینوں سنجانیا نہیں ہو میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام حضرت سفینہ رضی اللہ عنہ فرما دے نے میں نبی پاک دا نام لے اے جنگل دا درندہ دھاڑ مار کے اپنا سر جھکا کے میرے نال نال چل پے ہیں میں سارا جنگل کراس کر گیا ہوں جدوں جدائی دا وقت ہون لگا پھر اے شیر سر جھکا کے دھاڑ مار کے واپس
واپس جان لگا میں سمجھ گیا کہ آمنہ دے لال دے غلام نو الوداع کہہ رہے ہیں، اے آمنہ دے لال دے غلام نو آخری سلام کہہ رہے ہیں۔ وہ جنگل دے درندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو پہچانے آ، کیوں پہچانے آ؟ کیونکہ درندیاں کے بھی اللہ پاک نے اپنے نبی دا ذکر کیتا ہویا سی، درندیاں نو بھی اللہ پاک نے اپنے نبی دی پہچان کروائی سی، جانوراں نو بھی اللہ نے اپنے نبی دی پہچان کروائی سی، درختاں کے بھی اللہ پاک نے اپنے نبی دا ذکر کیتا ہویا ہے۔ اس لئی پھر سارے رل مل کے بول لئیے وارفانا لگا، سارے رل مل کے نوجوان تے بزرگ وارفانا وارفانا لگا ذکر کوئی آمنہ دے لال جیا کون ہوئے گا، اس بے مثال جیا کون ہوئے گا، آمنہ دے لال آمنہ دے لال جیا کون ہوئے گا، حجر و شجر جنوں دیون سلامیاں، حجر میں نہ پتھر اور شجر میں نہ درخت، حجر و شجر جنوں دیون سلامیاں، اے نوری جس سونے دیاں کرن غلامیاں، اے نوری جس سونے دیاں کرن غلامیاں، اس بے مثال جیا کون ہوئے گا، آمنہ دے لال جیا کون ہوئے گا، آمنہ دے لال جیا کون ہوئے گا۔ تسی سارے رل مل کے جویں اللہ اپنے نبی دا ذکر کر رہے ہیں، جویں درخت نبی دا ذکر کر رہے ہیں، جویں پتھر نبی دا تعارف کر رہے ہیں، جویں درندے نبی نو سنجان تے پہچان رہے ہیں، تسی بھی سارے مسلمان نبی دے غلام رل مل کے نبی دے ذکر دی ذرا آیا سناؤ، وارفانا لگا ذکرک، تسی سارے رل مل کے بول لو وارفانا لگا ذکرک۔ اللہ پاک نے دنیا کائنات دی ہر چیز نو اپنے نبی دی پہچان کروائی ہے، اللہ پاک نے دنیا کائنات دی ہر چیز اگے اپنے نبی دا ذکر کیتا ہے۔ میں بخاری شریف دی ایک روایت پاک سنانا چاہنا وا، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک بیٹا ہے جدا نام ابراہیم ہے، آمنہ دے لال دا لخت جگر ہے جدا نام ابراہیم ہے۔ باقی جڑے بیٹے پیدا ہوئے نے چھوٹی عمر دے اندر فوت ہو گئے، چند دنوں دے اندر فوت ہو گئے، لیکن اے بیٹا چند مہینے دا ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے سکلوتے بیٹے نال بڑی محبت کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنے اس بیٹے نال بڑا پیار ہے، والدین نو تے ویسے اولاد نال بڑی محبت ہوندی ہے، والدین نو تے ویسے اولاد نال بڑا پیار ہوندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نیاں چار تھیاں چار بیٹیاں نے، لیکن ایک بیٹا ملے ہے تھوڑی جی عمر اضافہ ہوئے، نبی پاک کدی سینے نال لاؤندے نے آمنہ دے لال، کدی چمدے نے کدی بوسے دیندے نے، تے اللہ دی مرضی آئی ہے نبی پاک دی جھولی مبارک دے اندر آمنہ دے لال دا لخت جگر ابراہیم اللہ پاک نو پیارا ہو گیا۔ جدو اللہ پاک نو پیارا ہوئے نبی پاک پہلے ہی بڑے دکھی سن، آمنہ دے لال پہلے ہی بڑے پریشان سن، لیکن سکی چاچیے ابو لہب دی گھر والی ہے، انہوں پتہ چلیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اکلوتا بیٹا فوت ہو گیا ہے۔ تعزیت کرن دی بجائے افسوس کرن دی بجائے دکھ شریک ہون دی بجائے غم شریک ہون دی بجائے تے ایک کہہ رہی ہے ابشرو یا معاشر القریش، او قریش والے او خوش ہو جاؤ خوش ہو جاؤ، دشمنی دی حد کر دیتی ہے نے، تسی بھی اپنے محلے جان دے ہو، کئی لوگاں دیاں دشمنیاں نے، کوئی قتلاں دے بھی دشمن ہون، لڑائی جھگڑے ہون، سیاسی دشمنیاں ہون، کوئی بھی محلے دے اندر دشمنی ہوئے، جدوں فوت کی ہو جائے دشمن ایک دوسرے نو سینے نال لا لیندے نے، فوت کی ہو جائے ایک گلی دے اندر نال والی گلی دے اندر شادی ہوئے، بھاویں مخالف ہی کیوں نہ ہون، شادی
شادی والے اپنے گانے کھول دیندے نے کیوں جو ساڈے محلے وچ فوتگی ہو گئی ہے کیوں جو ساڈے ہمسائیں دی فوتگی ہو گئی ہے لیکن امنا دے لال دی سکی چاچی ہے خوشیاں منا رہی ہے نبی پاک نو بڑی تکلیف ہوئی تے اعلان کر رہی ہے ان محمدن قد ابتر ان محمدن قد ابتر نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام مٹ جائے گا نعوذ باللہ محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام لین والا کوئی نہیں ہوئے گا کیونکہ نسلان دا سلسلہ پتران تو چلنا ہوں ہے ایک کوئی بیٹا سی جڑا اللہ نو پیارا ہو گئے ہن نام لین والا کوئی نہیں ہوئے گا ہن نسل ختم ہو جائے گی ہن خاندان دا سلسلہ ختم ہو جائے گا اے بات کیتی ہے نبی پاک دی آنکھاں وچوں آنسو آ گئے نبی پاک رو رہے نے صحابہ کرام آ گئے اللہ دے پیغمبر تسی سانو صبر دی تلقین کر دے ہو سانو رون تو روک دے ہو تسی آپ رو رہے ہو توجہ کرنا لوگو کتنا تک پہنچائے گا میرے صابر نبی نو کتنا تک پہنچائے گا استقامت پہاڑ نبی نو کتنی تکلیف ہوئی ہوئے گی اللہ دے لاڈلے پیغمبر نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ اولاد دا غم آ گیا ہے میرا دل رو رہے ہیں اکھاں رو رہی نے دل تے اکھاں تے کنٹرول اللہ پاک دا ہے زبان تے کنٹرول میرا ہے میں زبان تو واہ ویلا نہیں پایا ہتھاں تے کنٹرول میرا ہے میں ماتم تے آہو فگا نہیں کیتا اکھاں رو جو پیاں نے اولاد واسطے تے بزرگ بیٹھے ہو نوجوان بیٹھے ہو پتہ ہے نا کسے دا بیٹا فوت ہو جائے ماں باپ کو جتنا بھی صابری ماں باپ ہوئے جتنا بھی استقامت دا پہاڑ ماں باپ ہوئے اولاد دے غم دے اندر اولاد دے دکھ دے اندر اولاد دکھی ہوئے ماں پیو دکھی ہو جاندے نے اولاد خوش ہوئے ماں پیو خوش ہو جاندے نے کیونکہ ماں پیو دیاں خوشیاں اولاد دیاں خوشیاں نال ہوندیاں نے ماں پیو دے لاڈ اولاد دے لاڈ نال ہوندے نے ماں پیو دیاں محبتاں اولاد دیاں محبتاں نال ہوندیاں نے میں تے کتھے بات روک کے کرانگا مصر دی عدالت دے اندر پچھلے چند دنوں دے اندر چند مہینے ہو گئے بلکہ رسالیاں دے اندر اے واقعہ چھپے ہیں ایک بابے نے مصر دی عدالت دے اندر کیس کیتا ہویا اپنے بیٹے تے عدالت لگی ہوئی ہے جج صاحب بھی آ گئے نے بیٹا بھی آ گئے وکیل بھی دوواں دے آ گئے نے اے بابا بھی آ گیا بابا رو رہے ہیں بابے دے روندے ہوئے آنسو ویکھ کے بابے دے چلدے ہوئے آنسو ویکھ کے جج نو بھی بڑی تکلیف تے بڑا دکھ ہویا جج صاحب کہن لگے بابا جی منگو کی منگنا چاہندے ہو کبو کی کہنا چاہندے ہو اپنے بیٹے دے خلاف اسی ہونے حاضر ہاں اوے نوجوانوں ذرا اس بات نو توجہ نال سنیا جے میں نبی پاک دی سیرت وچوں تانوں کوئی پیغام دینا چاہنا وا اے رو پیا بابا بابا کہن لگا کوئی چیز نہیں چاہیے بس اس میرے بیٹے نو کہہ دیو مہینے بعد 100 روپیہ مینوں دے دے وکیل کہن لگا بابا جی کی ہو گیا جے 100 روپیہ او بھی مہینے بعد کیڑی ضرورت آ گئی ہے 100 روپے دی بابا کہن لگا شرط وے بینک دے ذریعے نہ بھیجے موبائل دے ذریعے نہ بھیجے ایپ دے ذریعے نہ بھیجے دین آپے آپ آوے کسے ملازم دے ذریعے نہ بھیجے مینوں پیسے دینا پہ آپ آوے بابا جی او دی کیا وجہ ہے بابا جی فرمان لگے مینوں پیسیاں دی ضرورت نہیں اصل تے میں اپنے بیٹے دا مکھڑا ویکھن واسطے ترس گیا مینوں دولت دی ضرورت نہیں میں تے اپنے بیٹے دا دیدار کرن واسطے ترس گیا مینوں دولت دی کوئی تڑپ نہیں میں تے چاہنا وا میرا بیٹا میرے نال ملاقات کر لوے کرے اوے ماں باپ نو دولت دی کوئی تڑپ نہیں ہوندی ماں باپ نو تے اولاد تے مسکراہٹ دی تڑپ ہوندی ہے ماں باپ تے اولاد دی مسکراہٹ واسطے ترسدے نے آئے عمر درازی دا تینوں راز میں دس جاواں یعنی لمبی عمر دا آئے عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ نو راضی کر ماں باپ نو راضی کر ود جانے او ساواں بخاری شریف دی حدیث پاک دا ترجمہ ماں باپ نو راضی کر ماں باپ دی خدمت کر ود جانے او ساواں ود جانے او ساواں اس گل نو بھلاوی نا تے کدی ماں نو رواوی نا اس گل نو بھلاوی نا تے
कदी मां नू रुआ भी ना जे बाप दुआ कर दे। ओए लोकां कोलों नौजवानां बड़ियां दुआवां करवाना है, जे बाप दुआ कर दे टल जान बलावां। बाबा दुआ कर देवे ते तेनू डिग्रियां हाथ च लैके दर दर दे धक्के ना खाने पैण। जे बाबा दुआ कर देवे ना खुशियां ते बहारां जिंदगी दा मुकद्दर बन जान। जे बाप दुआ कर दे मिल जान शिफावां। आय उमर दराजी दा तैनू राज मैं दस जावां। ओए बड़ा सोहना ओ बेड़ा ए जिथे मां बाप दा डेरा ए। ओए बड़ा सोहना ओ बेड़ा ए जिथे मां बाप दा डेरा ए। वक्त ते गुजर जान दा खतरा ना होवे, मैं एहो ही जुमला पढ़दा रहां। ओए मां बाप तो अलहदा रहन वाले ओ बड़ा सोहना ओ बेड़ा ए जिथे मां बाप दा डेरा ए। ओए जिथे मां बाप दा डेरा ए। ओए तेरे आला किस्म दियां कोठियां नालों मां बाप दा कच्चा कमरा चंगा ही। तेरे आला किस्म दे हवा कूलर ते पंखे ते एसी दी हवा नालों ओए मां बाप दे घर दे अंदर ओ खिड़की दी हवा चंगी है। ओए तेरे आला किस्म दे पलंग और बेड नालों मां बाप दे घर दी टूटी फुटी चारपाई चंगी है। ओए तेरे आला किस्म दी लगी हुई टैल नालों मां बाप दे घर दा कच्चा फर्श चंगा है। ओए तेरे आला किस्म दे बरामदियां दी छां नालों मां बाप दे घर दे अंदर लगे हुए दरख्त दी छां चंगी है। ओए तेरे आला किस्म दे मल्टी फॉर्म ते पलंगा च होए मल्टी फॉर्म दे गद्दियां नालों मां बाप दी टाकियां नाल जुड़ी हुई चादर च बड़ा सुकून है। ओए तेरे आला किस्म दी टूटी दी पानी नालों मां बाप दे घर दे अंदर लगे हुए नलके दा पानी बड़ा चंगा है। बड़ा सोहना ओ बेड़ा है जिथे मां बाप दा डेरा है। बड़े बड़े लोग कराची च रहने वाले, लाहौर और इस्लामाबाद और मरी जैसे प्यारे मौसम इंजॉय करने वाले, ईद का मौका आवे अड्डियां ते रश लगा होंदा है, ईद का मौका आवे बसां ते रश लगा होंदा है, ईद का मौका आवे रोडां ते रश लगा। किधर जा रहे हो जी? वापसी घर जा रहे हैं। ओए देहात जी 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 ईद उत्थे करांगे जिथे अब्बा अम्मा दा डेरा है, ईद उत्थे करांगे जिथे अब्बा अम्मा दा घर है। भावें देहात ही क्यों नहीं, सुकून असल उत्थे मिलदा है, चाहत उत्थे मिलदी है, ईद दा सुकून उत्थे आंदा है जिथे मां बाप दा डेरा होवे। ओए बड़ा सोहना ओ बेड़ा है जिथे मां बाप दा डेरा है। ओए जिथे मां बाप दा डेरा है। क्यों? इस वेड़ च रहिंदियां ने, इस वेड़ कदी समझ लिया कर, इस वेड़ च रहिंदियां ने, इस वेड़ च रहिंदियां ने सदा रहमत दियां छावां। आय उमर दराजी दा तैनू राज मैं दस जावां। मां बाप नू राजी कर वध जाने ओ सावां। अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अखां विचों आंसू बहा रहे ने। आप बड़े दुखी ने। तवज्जो कर दे जाना लोग, दुनिया ते बेटा दुखी होवे बाबा हौसले देण वास्ते आ जांदा है, पुत्र दुखी होवे मां तसलियां देण वास्ते आ जांदियां ने, रिश्तेदार तसलियां देण वास्ते आ जांदे ने, फूड़ी ते लोग मिलण वास्ते आ जांदे ने, हौसले देण वास्ते आ जांदे ने। लेकिन जमीन ते आमना दे लाल दुखी ने। आसमान तो जिबरील अल्लाह दा पैगाम अल्लाह दा कुरान लेके आ गए। अल्लाह आप तसलियां दे रहे अपने पैगंबर नू। अल्लाह फरमांदा इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वन्हर इन्ना शानियका हुवल अबतर इन्ना शानियका हुवल अबतर। इन्ना
آتینا کل کوثر میرا پیغمبر پریشان نہ ہو میں تانوں خیر کثیر عطا فرمایا ہے میرا پیغمبر تسی پریشان نہ ہو میں تانوں اپنے تے پرایاں دا سردار بنایا ہے میرا پیغمبر تسی پریشان نہ ہو میں تانوں سارے نبیاں تے رسولاں دا سردار بنایا ہے میرا پیغمبر تسی پریشان نہ ہو میں تانوں ختم نبوت دا تاجدار بنایا ہے میرا پیغمبر تسی پریشان نہ ہو میں تانوں نبیاں دا امام بنایا ہے میرا پیغمبر تسی پریشان نہ ہو میں تانوں آب کوثر دا ساقی بنایا ہے میرا پیغمبر تسی پریشان نہ ہو میں تانوں شافع معاشر بنایا ہے وارا اللہ فرما رہے نے انا آتینا کل کوثر فصلی لربک وانحر تسی نمازاں پڑھ دے رہو تسی قربانیاں کر دے رہو ان شانیک هو الابتر تہاڈا دشمن برباد ہو جائے گا اے جڑی چاچی دعوے کر رہی ہے تہاڈا نام لین والا کوئی نہیں ہوئے گا میرا پیغمبر میں قانون بنا رہا ہوں تہاڈا نام ساری دنیا لے گی تہاڈا نام تھاں تھاں تے ہوئے گا انہاں دشمناں دا نام لین والا کوئی نہیں ہوئے گا پھر اللہ پاک نے نبی دا نام بھی بلند کیتا اج جیڑا بھی ہوندا ہے کوئی محمد عبداللہ کوئی محمد سجاد کوئی سجاد احمد کوئی فاروق محمد فاروق یعنی اگے کدی محمد کریم دا نام کسے دے نام دے پیچھے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا نام ہر نام دے نال محمد اللہ پاک نے جوڑ دیتا ابو لہب دا نام لین والا کوئی نہیں ابو لہب دی بیوی دا نام لین والا کوئی نہیں ان شانیک هو الابتر یہ دشمن برباد ہو گیا میرے پیغمبر دا کل بھی دشمن برباد سی میرے پیغمبر دا اج بھی دشمن برباد ہے میرے پیغمبر دا قیامت تک واسطے دشمن برباد ہوئے گا میرے پیغمبر دا اللہ غیرت کھو لیندے تجھ نبی دے دشمناں کولوں اللہ بے غیرت بنا دیندے نبی دے دشمناں نو وقت نہیں کہ تفصیل عرض کراں اللہ پاک نے پھر اپنے نبی دا نام بلند کیتا کیویں بلند کیتا ایک مثال سن دے جانا سب تو پہلے اس دھرتی دے اوتے اذان ہوندی ہے اذان دے اندر اللہ پاک دا وی نام اللہ دے رسول دا وی نام سب تو پہلے اس دھرتی دے اوتے انڈونیشیا دے اندر فجر دی اذان ہوندی ہے فجر دی اذان دے اندر اللہ دا وی نام بلند اللہ دے رسول دا وی نام بلند انڈونیشیا دے جزیریاں دے اندر اذان ہو کے اے اذان چلدی چلدی انڈونیشیا دے شہر تے دیہاتاں چا جاندی ہے انڈونیشیا دے شہر تے دیہاتاں تو اے اذان ہلے ہو رہی ہوندی ہے ملیشیا والے انتظار چوندے نے اسی بھی اللہ دے رسول دا ذکر بلند کریے ملیشیا دے اندر صبح دی اذان دا وقت ہو جاندے ملیشیا والے علاقیاں دے اندر شہراں تے دیہاتاں دے اندر اللہ دا بھی نام بلند ہو رہے ہیں اللہ دے رسول دا نام بھی بلند ہو رہے ہیں تے جھارکھا والے لوگ انتظار وچ بیٹھے ہوندے نے کہ اللہ دے نام بلند کریے اللہ دے رسول دا نام بلند کریے فجر دی اذان ہوندی ہے انہاں علاقیاں وچ ہلے فجر دی اذان ہو رہی ہوندی ہے برما والے انتظار وچ بیٹھے ہوندے نے اسی اللہ دا نام بلند کریے اللہ دے رسول دا نام بلند کریے فجر دی اذان برما وچ شروع ہو جاندی ہے ہلے برما دا وقت ختم ہون دے قریب ہوندا ہے بنگلہ دیش والے ڈھاکا والے انتظار وچ بیٹھے ہوندے نے اللہ دا نام بلند تے اللہ دے رسول دا نام بلند بنگلہ دیش تے ڈھاکا دے علاقیاں وچ اذان ہو رہی ہوندی ہے فجر دی تے فجر دا وقت ہندوستان دے اندر کلکتہ دے اندر سری نگر دے اندر شروع ہو جاندا ہے اللہ دا نام بلند ہو رہے ہیں اللہ دے رسول دا نام بلند ہو رہے ہیں سری نگر تے کلکتہ تے علاقے جو چلدی ہوئی اذان ہندوستان دے شہر تے دیہاتاں وچ پھیلدی ہوئی اذان اللہ تے او دے رسول دا ذکر بلند ہوندا ہویا سب تو پہلے پاکستان دے شہر سیال کوٹ دے ایک پنڈ ہے جدا نام بڑا بھائی ہے پاکستان دے اندر سب تو پہلی اذان فجر دی اذان بڑا بھائی سیال کوٹ دے ایک پنڈ دے اندر فجر دی اذان ہوندی ہے اللہ دا نام بلند اللہ دے رسول دا نام بلند اللہ دا ذکر بلند اللہ دے رسول دا ذکر بلند اے اذان سیال کوٹ دے مضافات چوں ہوندی ہوئی ڈسکا دے علاقے چوں ہوندی ہوئی لاہور والے انتظار وچ نے لاہور والے ہلے اذان
دے رہے نے فیصلہ باد تے سہیوال والے انتظار وچ نے سہیوال والے انتظار دے رہے نے ملتان دے بابے انتظار وچ نے اسی بھی اللہ دا ذکر بلند کریے اسی بھی اللہ دے رسول دا ذکر بلند کریے ملتان دے بزرگ تے نوجوان صبح دی اذان دے رہے ہوندے نے راجن پور تے رحیم یار خان دے لوگ انتظار وچ نے صبح دی اذان رحیم یار خان شروع ہو گئی حیدرآباد شروع ہو گئی حیدرآباد وچ اذاناں ہو رہیاں نے کراچی دے اندر اذان فجر دا وقت ہو گیا کراچی والے صبح دی اذاناں دے رہے نے کراچی وچ اذان گونجی ہے ملک پاکستان وچ اذان گونجی ہے اذان گونجدی ہوئی افغانستان چلی گئی افغانستانی اللہ دا ذکر بلند کر رہے نے اللہ دے رسول دا ذکر بلند کر رہے نے افغانستان دے طول و عرض دے اندر اے اللہ دا ذکر ہو رہے ہیں اللہ دے رسول دا ذکر ہو رہے ہیں تے مسقط والے انتظار وچ بیٹھے نے مسقط وچ اذان شروع ہو گئی ہے اللہ دا ذکر شروع ہو گیا اللہ دے رسول دا ذکر شروع ہو گیا مسقط تو کویت والے انتظار وچ نے کویت دے اندر اللہ دا رسول اللہ دا ذکر شروع ہو گیا اللہ دے رسول دا ذکر شروع ہو گیا کویت وچوں اذان چلدی ہوئی فجر دی اذان سعودی عرب اور عرب ممالک اندر داخل ہو جاندی ہے ہلے عرب دے طول و عرض وچ اذان ہو رہی ہے اللہ دا ذکر ہو رہے ہیں اللہ دے رسول دا ذکر ہو رہے ہیں یہ اذان چلدی ہوئی ترکی اور استنبول داخل ہو جاندی ہے ترکی اور استنبول والے لوگ اذاناں دے رہے ہیں اللہ دا ذکر بلند کر رہے ہیں اللہ دے رسول دا ذکر بلند کر رہے ہیں یورپ کنٹریز والے انتظار وچ بیٹھے ہوئے نے سانو بھی موقع ملے اسی اللہ دا ذکر بلند کریے اللہ دے رسول دا ذکر بلند کریے امریکہ وچ اذان فجر ہو رہی ہوندی ہے اللہ اکبر دیاں اذاناں اللہ اکبر دیاں آوازاں بلند ہو رہی ہوندیاں نے اشہد ان محمد رسول اللہ دا ذکر بلند ہو رہا ہوندا ہے انڈونیشیا وچ ظہر دا وقت ہو جاندا ہے ہلے امریکہ وچ صبح دی اذان ہو رہی ہوندی ہے انڈونیشیا وچ ظہر والے اللہ دا ذکر شروع کر دیندے نے اللہ دے رسول دا ذکر شروع کر دیندے نے پھر مینوں کہن دیو اللہ دی زمین دے اوتے ایک منٹ بھی ایسا نہیں جڑے منٹ دے اندر اللہ دا ذکر نہ ہو رہے ہوئے اللہ دے رسول دا ذکر نہ ہو رہے ہوئے سارے رل مل کے سنا جو پھر آیت وارفانا لکا ورفعنا سانو دسیا زمین و آسمان نے اوے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے اوے سانو دسیا زمین و آسمان نے اوے سانو دسیا زمین و آسمان نے اوے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ایہو دس دیاں پنج اذاناں نے ایہو دس رہیاں پنج اذاناں نے اوے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے تواڈے بولن دا وقت آ گیا ہے تواڈی گواہی دا وقت آ گیا ہے اوے جوانو تیار ہو جاؤ بزرگو تیار ہو جاؤ ایہو دس دیاں پنج اذاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے اے گواہی دیندیاں اے گواہی پیاں دیندیاں زباناں نے اللہ ویکھ رہے ہے کدی زبان گواہی دے رہی ہے اللہ ویکھ رہے ہے کدی زبان نبی دا ذکر بلند کر رہی ہے سارے ذرا رل مل کے گواہی دیو اے گواہی پیاں دیندیاں زباناں نے ساڈے نبی دیاں اچیاں اوے سارے رل مل کے گونج پے جے نبی دی شان دی اوے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے سانو دسیا زمین و آسماناں نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے اللہ پاک نے اپنے نبی دا ذکر بلند کیتا پیدائش تو پہلے بھی نبی دا ذکر پر زمین و آسمان بنن تو پہلے بھی نبی دا ذکر حضرات دیواکار درندے تے پرندے بھی نبی دا ذکر درخت تے پتھر بھی نبی دا ذکر اللہ دا قرآن بھی اپنے نبی دا ذکر کر رہے ہیں اللہ دا قرآن بھی اللہ دے نبی دا ذکر کر رہے ہیں آؤ پوچھئے ذرا اللہ دے قرآن کو اے قرآن نبی دا چہرہ بیان کر اللہ فرماندا ہے وَالضُّحَىٰ اے قرآن
نبی دیاں زلفاں دا تذکرہ کر واللیل اذا سجا اے قرآن اللہ تے او دے رسول دی یاری دا ذکر کر قرآن بولیا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا اے قرآن نبی دی آخرت دا ذکر کر قرآن بولیا وللآخرۃ خیر لک من الاولی اے قرآن نبی دی رضا دا ذکر کر قرآن بولیا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى اے قرآن نبی دی یتیمی دا ذکر کر قرآن بولیا أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى اے قرآن نبی دی بچپن دا ذکر کر قرآن بولیا وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى وَوَجَدَ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى اے قرآن نبی دے اس بچپن دا ذکر کر قرآن بولیا وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى اے قرآن نبی دے کردار دا ذکر کر اللہ دا قرآن بولیا اللہ دا قرآن بولیا اللہ فرماندا ہے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ اے اللہ دا قرآن نبی دے ہتھاں دا ذکر کر قرآن بولیا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى اے قرآن نبی دی چال بیان کر قرآن بولیا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اے قرآن نبی دی چادر دا ذکر کر قرآن بولیا یا ایوہ المدثر اے قرآن نبی دی تبلیغ دا ذکر کر قم فانذر اے قرآن نبی جڑا ذکر کردہ سی اللہ او دا تذکرہ کر وربک فکبر اے قرآن نبی دے لباس دا ذکر کر قرآن بولیا وثیابک فطہر اے قرآن نبی دے کملی دا ذکر کر قرآن بولیا یا ایوہ المزمل اے قرآن نبی دی عبادت دا ذکر کر قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اے قرآن نبی دی زبان دا ذکر کر قرآن بولیا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحی یوحی اے قرآن نبی دے دل دا ذکر کر قرآن بولے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك اے قرآن نبی دی امت دا ذکر کر اللہ دا قرآن بولے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم اے قرآن نبی دی عمر دا ذکر کر نبی دی سیرت دا ذکر کر قرآن بولے اللہ مرکا اے قرآن نبی دی سیرت دا ذکر کر اللہ دا قرآن بولے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے قرآن نبی دا اخلاق بیان کر قرآن بولے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم میں اللہ دا قرآن پڑھدا رہاں نبی دے تذکرے ختم نہ ہون میں اللہ دا قرآن پڑھدا رہاں نبی پاک دے ذکر ختم نہ ہوئے لیکن میں قرآن تو پوچھنا چاہنا اللہ دے قرآن نبی دی حیات دا بھی تذکرہ کیتا ہی نبی دی وفات دا بھی ذکر قرآن سنا قرآن بولیا انکا میتون و انکم میتون کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام کل نفس ذائقۃ الموت
29 سفر آمنہ دلال امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم 29 سفر بقیع الغرقت دے اندر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم معروف جنت البقیع دے اندر دعا کر کے آ رہے نے واپسی نبی علیہ السلام دی طبیعت مبارک خراب ہو گئی آمنہ دلال اپنے گھر دے اندر تشریف لے کے آئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سار مبارک دے اندر درد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے سر دے پٹی مبارک مان لیے کپڑا مبارک ماننے وہ نماز پڑھا دے آپ نے فرمایا نہیں عائشہ ابو بکر نو آکھو نماز پڑھائے ماں جی عائشہ رضی اللہ عنہ سفارش واسطے دیگر امہات المومنین نو ریکویسٹ کی تھی دیگر امہات المومنین نبی پاک دے کول آ گئیاں اللہ دے پیغمبر ابو بکر توڑے نال بڑی محبت کر دے ابو بکر دے کول مسلح تے امامت نہیں کروائی جائے گی تسی کسے اور نو آگ دیو آپ نے فرمایا نہیں اے میں اپنی مرضی نال ابو بکر دا نام نہیں لے رہا میرا اللہ بھی گوارا نہیں کردا ابو بکر دی موجودگی اچ میرے مسلح دا کوئی اور وارث بن جائے میرا اللہ بھی پسند نہیں کردا ابو بکر موجود ہوئے میرے مسلح تے کوئی اور آکے امامت کروائے نبی پاک دے حکم دے مطابق ابو بکر رضی اللہ عنہ نے 8 ربیع الاول جمعرات دا دن عشاء دی نماز نبی پاک دے مسلح تے اللہ اکبر دے نال آغاز ہویا نماز دا نماز ادا ہو رہی ہے نبی پاک دی طبیعت مبارک کچھ بہتر ہوئی ہے اوے اپنے پھلے پھلے ہوئے باغ نو ویکھ کے لوگ طبیعت کچھ والا جاندی ہے نبی پاک دی طبیعت بہتر ہوئی ہے حضرت علی المرتضی موجود نے حضرت عباس رضی اللہ عنہ موجود نے دوسری روایت دے مطابق حضرت عباس موجود نے اور حضرت فضل بن عباس موجود نے نبی پاک اپنے نا دو صحابہ کرام دے کندھیاں دے سارے چل کے جا رہے نے مسلمانوں دکان ویکھن نہیں مکان ویکھن نہیں کلونی تے کاروبار ویکھن نہیں آمنہ دلال مسجد جا رہے نے اپنے باغ دی بہار ویکھن واسطے جا رہے نے اپنے رب دی عبادت کرن واسطے جا رہے نے حدیث دے اندر آندے نبی پاک کندھیاں دے سارے جا رہے نے آمنہ دلال دے قدم مبارک زمین تے گھسٹدے جا رہے نے تے لکیراں بندیاں جا رہی نے اپنی امت دے لوگوں نو پیغام دے رہے نے اذان سن کے گھر وچ نہیں بیٹھے رہنا اذان سن کے اللہ دے گھر مسجد چ آ جانا کیونکہ اللہ دا حکم آ گیا ہے اللہ دا آرڈر آ گیا ہے جتنی دیر تک جسم وچ طاقت موجود ہے سہارے تے چل کے کیوں نہ جانا پوے اللہ دے گھر آ جاؤ اللہ دے حکم دی اہمیت نو سمجھو اللہ دے آرڈر دی اہمیت نو سمجھو اذان دی اہمیت نو سمجھو ہن بات مختصر کردہ جاؤں حضرت ابو بکر نماز پڑھا رہے نے نبی پاک مسجد دے اندر تشریف لے آئے ابو بکر مسلح تو پیچھے ہون لگے آپ نے فرمایا اے مکانک ابو بکر اپنی جگہ تے رکھیا رہے ابو بکر اپنی جگہ تے ٹھہریا رہے ابو بکر اپنی جگہ تے رک جا حضرت ابو بکر رک گئے نبی پاک ابو بکر دی امامت کروا رہے نے ابو بکر تمام مومنہ دی امامت کروا رہے نے نماز مکمل ہوئی نبی علیہ السلام نے وصیت فرمائیاں کیا وصیت ہے نبی پاک نے ابو بکر دی طرف اشارہ کیتا آپ نے فرمایا میرے صحابہ ابو بکر نو کدی دکھ نہ دے آجے ابو بکر نو کدی تکلیف نہ دے آجے ابو بکر نو کدی پریشان نہ کرے آجے جدو ساری دنیا میری مخالف تے دشمن سی ابو بکر میرا یار سی ابو بکر میرا دوست سی جدو لوگ کذبتا میں انہیں سن ادو صدیق صدقتا آندا سی انہوں دکھ نہ دے آجے انہوں پریشان نہ کرے آجے نبی پاک نے چند وصیتاں اور کیتیاں آپ اپنے گھر دے اندر تشریف لے آئے اگلی صبح دی نماز جمعے والے دن صبح دی نماز نبی پاک مسجد نہیں جا سکے جمعے والے دن دیاں 5 نمازاں ہفتے والے دن دیاں 5 نمازاں اور اتوار والے دن دیاں 5 نمازاں 15 نمازاں ہو گئیاں جمعرات والے رات دی عشاء دی نماز 16 نمازاں ہو گئیاں نبی پاک مسجد تشریف نہیں لے جا سکے سوار دا دن نے 12 ربیع الاول دا دن نے سوار والا دن نے 12 ربیع الاول دی تاریخ ہے
میں مدینے دی حالت بیان کر رہا ہوں لوگو اپنے علاقے دی حالت ویکھ لو میں مدینے دے حالات بیان کر رہا ہوں لوگو میں اللہ دے نبی دی مسجد دا واقعہ بیان کر رہا ہوں لوگو میں اللہ دے نبی دے گھر دے حالات بیان کر رہا ہوں لوگو صبح دی نماز ہو رہی ہے نبی علیہ السلام نے تلاوت دی آواز سنی ہے آپ نے فرمایا میں اپنے باغ دی بہار ویکھن جانا وا ماں جی عائشہ رضی اللہ عنہا نے کھڑکی تو پردہ سیڑ تے کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نظر مبارک دوڑائی ہے آپ نے اپنے باغ نو ویکھیا ایک صحابی دیر نال آ رہا سی نبی پاک نو ویکھیا تے آپ دے منظر نو بیان کردا ہے کہندا آمنہ دے لال اپنے باغ دی بہار ویکھ کے انج خوش ہوئے سان جویں قرآن پاک رحل دے اندر پیا ہوئے انج لگدا سی جویں 14ویں دا چاند آسمان تو مسجد نبی دے اندر آ گیا ہوئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا پردہ بند کر لیا آمنہ دے لال جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ وال پیغام بھیج دو میری بیٹی فاطمہ میرے کول آ جائے صبح دی نماز مکمل ہوئی ابو بکر نماز پڑھا کے نبی پاک دا حال ویلا پوچھن واسطے نبی پاک دے حجرہ مبارک کے چاہے آپ نے فرمایا ابو بکر طبیعت پہلے نالوں بہتر ہے طبیعت پہلے نالوں ٹھیک ہے حضرت ابو بکر کتنے دن ہو گئے نے اپنے گھر نہیں گئے اجازت منگی ہے گھر جان دی نبی پاک نے اجازت دیتی ہے ادھروں نبی پاک دی بیٹی فاطمہ آ گئی ہے حسن و حسین آ گئے نے تے نبی پاک دی حالت پاک اج بھی ماں باپ بیمار ہون اپنی دھیاں وال پیغام بھیج دیندے نے چنگے ماں باپ اپنی دھیاں نو اپنے دروازے تے بلا لیندے نے تے دھیاں سارے کم کار چھوڑ کے دھیاں ساریاں مصروفیات چھوڑ کے سارے رشتہ دار تے خوشیاں چھوڑ کے اپنے بابے دے دروازے تے آ جاندیاں نے بہناں اپنے ویراں دے دروازے تے آ جاندیاں نے ہن توجہ کرنا میں اتھوں نبی پاک دی سیرت وچوں کیا پیغام دینا چاہنا آمنہ دے لال پیغام دے کے جا رہے نے اپنی امت نو اپنی بیٹی نو اپنی موت دے قریب وقت دے اندر اپنے گھر بلا کے کہ موت دے وقت بیٹیاں نو جائیداد تو محروم نہیں کریدا اپنے دروازے تے بلائی دے اپنے گھر دے اندر بلا لئی دے موت دے وقت پتراں نو اے نہیں آکھیدا میرے کولوں انگوٹھے لوا لو میرے کولوں سین کروا لو ہو سکدا میریاں دھیاں کل تواڈے کول جائیداد دے مطالبے کرن تواڈیاں بہناں کل تواڈے کول جائیداد دے مطالبے لے کے آ جان نہیں لوگو آمنہ دے لال اپنی بیٹی نو بلا کے امت نو پیغام دے رہے نے مرن لگیاں جائیداد تو محروم نہیں کریدا اپنی بیٹیاں نو اپنی دھیاں نو جائیداد تو آک نہیں کریدا بلکہ اپنی دھیاں نو اپنے سینے نال لائی دے اپنی دھیاں نو اپنے دکھ سکھ سنائی دے نے نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ حجرہ پاک دے اندر آ گئیاں نے مہری بیت پاک دے اندر پڑے ہیں نبی پاک دے سجے پاوے دے نال حضرت حسن موجود نبی پاک دے کھبے پاوے دے نال حضرت حسین موجود کون حسن حسین نبی پاک خطبہ ارشاد فرما رہے نے اوندیاں ویکھ کے آمنہ دے لال خطبہ چھوڑ کے اپنے سینے نال لا لین لیکن اج طاقت ہی نہیں رہی اپنے سینے نال لان دی حسن حسین سجی اور کھبی سائیڈ تے بیٹھے ہوئے نے ماں جی فاطمہ رضی اللہ عنہا پراندھی والی سائیڈ تے کھڑیاں نے آپ نے اپنی بیٹی نو قریب کیتا کانے چک بات کیتی ہے آپ نے فرمایا فاطمہ میرا وقت قریب آ گیا ہے تیری میری جدائی دا وقت قریب آ گیا ہے ماں فاطمہ نے خبر سنی ہے دکھ نال بھر گئیاں نے تکلیف نال بھر گئیاں نے رون لگ پئیاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول روندی ہوئی بیٹی دا دکھ نہیں ویکھیا گیا اپنی دھیاں نو نہ روایا کر اپنی بہناں نو نہ روایا کر اج بہن دروازے تے حق منگن واسطے آ جائے آندا تو تے رشتے مکان واسطے آ گئی ہے اج بہن دروازے تے حق لین واسطے آ جائے آندا تو تے رشتے ختم کرن واسطے آ گئی ہے اوے اس وقت
وقت نو یاد کریا کر تو چھوٹا سے اے بہن تینو سینے نال لا کے کھڑاندی رہی ہے اس وقت نو یاد کریا کر تو اپنے یاراں تے بیلیاں دے نال گرمیاں دے کڑک دے دوپہراں دے اندر اے سی والے کمرے وچ بیٹھ کے آرڈر دیندا سے اے تندور تے بیٹھ کے روٹیاں پکاندی رہی ہے اے چولہے تے بیٹھ کے سالن پکاندی رہی ہے تیری عزت ودھاندی رہی ہے تیرے مان ودھاندی رہی ہے ہن حق منگن آ گئی ہے روندی بہن نو دروازے تو بھجا دتا ہی بہناں بھاویں ناراض بھی ہون اپنے گھر دے اندر بیٹھ کے جدوں دعا کرن لگدیاں نے کھاندیاں تے اپنے خاوند دی کمائی نے کھاندیاں تے اپنے پتراں دی کمائی نے لیکن ہاتھ اٹھا کے سب تو پہلی دعا ہوندی ہے اللہ میرے ویر دی خیر ہوے اللہ میرے پاپے دی خیر ہوے اللہ میرے ابو دی خیر ہوے اللہ میرے ویرن دی خیر ہوے توجہ کرنا نبی پاک تو اپنی بیٹی دا رونا ویکھیا نہیں گیا آپ نے فرمایا فاطمہ ذرا قریب ہو نبی پاک نے اپنے سینے دے نال اپنی بیٹی نو لایا کان وچ بات کیتی ہے فاطمہ یہ دنیا دے اندر تیری میری جدائی دا وقت قریب آ گیا ہے تے خوشخبری سن لے آخرت دے عالم دے اندر سب تو پہلی ملاقات تیری میری ہوئے گی ماں فاطمہ اس بات تے خوش ہو گئیاں نے محترم سامعین کرام اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ماں عائشہ دی جھولی دے اندر مسواک کر دے دعا کر رہے نے اللہم بالرفیق الاعلی تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم یہودیاں تے عیسائیاں تو بد دعا دے رہے نے کیوں جو نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا چکے نے تے اللہ دے پیغمبر دعا کر رہے نے اللہم لا تجعل قبری عیدا اللہم لا تجعل قبری عیدا علماء کرام موجود نے میں اپنے انداز نال مانا کرن لگا غلط مانا نہیں ہوئے گا میں آج اپنی محبت چھپانا کرن لگا توجہ کرنا اللہم لا تجعل قبری عیدا اللہ میرے روزے نو عید نہ بناویں اللہ میری قبر نو عید نہ بناویں گلی گلی وچ روزے بھی بن گئے گلی گلی وچ قبراں بھی بن گئیاں تے عید بھی بن گئی نبی پاک دعا کر رہے نے لا تجعل قبری عیدا اللہ میری قبر تے روزے نو عید نہ بناویں توجہ کرنا ماں جی فرمانیاں نے نبی پاک کے دعا کرتے کر دے آپ دا ہاتھ مبارک نیچے آ گیا اللہ دے محبوب پیغمبر اپنے رب دیاں ملاقاتاں نو پسند کر کے اپنے رب دے نال ملاقات واسطے دنیا تو کوچ کر گئے پیغام ملیا جویں آپ دی ولادت حق اویں آپ دی وفات حق جویں آپ دی شان حق اویں آپ دا مقام حق اویں آپ دی وفات اور ممات حق اللہ دے محبوب پیغمبر دنیا تو روانہ ہو گئے دولت والیاں نو جگیر والیاں نو عہدے والیاں نو پیغام دے گئے اس دنیا دے اوتے کسے نہیں رہنا انا للہ و انا الیہ راجعون ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر جدوں وفات پائی ہے میں صحابہ کرام نو آکھیا قد مات نبیکم قد مات نبیکم او نبی دے یارو اللہ دے نبی اللہ نو پیارے ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات بھی حق آپ دی ولادت با سعادت بھی حق نبی علیہ السلام دی سیرت پاک بھی حق بات سمجھ آئی آپ دا شان دنیا وچ بھی بلند آپ دا شان آخرت وچ بھی بلند اللہ پاک نبی پاک دی سیرت پاک نو سمجھا کے عمل دی توفیق عطا فرمائے بڑی تفصیلاً گفتگو ہو سکتی سی لیکن انشاءاللہ یہ موضوع چلتا رہے گا مسجد نمرا وچ انشاءاللہ تسی احباب جتنے بھی تشریف لے کے آئے ہو میں سب دا شکریہ ادا کردا جتنے بیمار نے انہاں دے واسطے دعا کرنی حافظ عثمان صاحب دی بیوی بیمار ہے انہاں واسطے دعا کرنی محمد اشتیاق صاحب دے والد صاحب دی صحت واسطے دعا کرنی اور اسی طرح چاچو جی الیاس صاحب چند دن پہلے فوت ہوئے انہاں دے واسطے خصوصی دعا کرنی اللہ رب العالمین انہاں نو کری کے رحمت فرمائے چاچو الیاس سنگیڑا صاحب دیگر جتنے توحید پرست مسلمان وفات پا چکے اللہ رب العالمین انہاں سب نو کری کے رحمت فرمائے شکریہ بھی ادا کردا اور اس امید نال کہ انشاءاللہ ہر سال بہاراں لگدیاں رہن گیاں نبی پاک دا ذکر ہوندا رہے گا اور خصوصاً مسجد نمرا دے اندر الحمدللہ 23 جمعے ہو گئے نے نبی پاک دی سیرت پاک دے ایک تو منٹ بڑے توجہ طلب منٹ نے
ساڈی کوئی لڑائی دا مقصد نہیں، اللہ دا قرآن ہاتھ چ، کوئی جھگڑے والا مقصد نہیں۔ ساڈا مقصد اے وے انہاں نوجواناں نوں نبی پاک دی سیرت یاد کروا دئیے، انہاں نوجواناں نوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قول اور آپ دے بول یاد کروا دئیے، آپ دے فرمان اور آپ دی شان اور آپ دی پہچان انہاں لوگاں نوں کروا دئیے۔ اور ساڈا مقصد کدی لڑائی جھگڑے والے موضوع بیان نہیں کیتے۔ 23 جمعے ہو گئے نے، آن والا 24واں جمعہ انشاءاللہ نبی پاک دی شان تے ہوئے گا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک تے ہوئے گا، تسی تشریف لے آ سکتے ہو۔ اور ساڈا مشن ہے یہ نوجوان سگریٹ چھوڑ دیں، اسے وجہ تو اسی دکانہ والے کو چل کے گئے ہیں یار سگریٹ نہ ویچیا کرو۔ ساڈا مشن ہے یہ نوجوان لڑائی جھگڑے تو بچ جان، شجر کاری مہم شروع کروائی، یتیم و مسکیناں دی مدد دی مہم، اور کئی مہماں نے جڑیاں شروع کروائیاں نے۔ اور انشاءاللہ ساڈا ساتھ دیو، ایک تحریک بنائیے، رل مل کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تابع داری اور آپ دی فرما برداری زندگی گزاریے۔ اللہ پاک کو دعا ہے جو کوئی سنایا سنایا اللہ قبول و منظور فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللهم انا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الاعداء۔ اے اللہ دکھی لوگاں دے دکھ درد دور فرما، اے اللہ پریشان والیاں دیاں پریشانیاں دور فرما، اے اللہ مشکل والیاں دیاں مشکلات آسان فرما۔ اے میرے مالک و پروردگار، جتنے بھی لوگ جڑے جڑے دکھ درد دے اندر پریشان ہیں اللہ تو تے جان ہے، اللہ میں نہیں جاندا تو تے علیم بذات الصدور ہے۔ مالک سونے آئے نا سارے دے دکھ درد دور فرما، اللہ سونے آئے نا سارے دی قدم قدم تے حفاظت فرما۔ اے اللہ ماما بہنا تشریف لے کے آئیاں لانا قبول و منظور فرما۔ اے میرے مالک و پروردگار، جتنے بھی لوگ بیمار نے اپنی رحمت کاملہ دے نال صحت کاملہ عاجلہ عطا فرما، شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اے میرے مالک و پروردگار، جتنے بھی توحید پرست لوگ مسلمان وفات پا چکے اے اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرما۔ اے اللہ میرے والد سمیت جنہاں لوگوں دے والدین وفات پا چکے اعلیٰ علیشین دے اندر جگہ عطا فرما۔ اے اللہ جو زندہ و حیات نے خدمت تابعداری اور فرما برداری کرن دی توفیق عطا فرما۔ اے میرے مالک و پروردگار، دکھی لوگاں دے دکھ دور دور فرما، جڑے اولاد دے معاملات اندر پریشان نے میرے مالک و پروردگار انہاں دیاں سختیاں پریشانیاں دور فرما۔ مقروض لوگاں دے قرض ادا کرن دے اسباب پیدا فرما، بے اولاداں نوں نیک صالح اولاد عطا فرما۔ اے اللہ بے روزگاراں نوں رزق حلال عطا فرما۔ اے اللہ جو کچھ اساں منگ کے عطا فرما، جو نہیں منگ سکے دلاں دے راز بہتر جاننا بن منگیا عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه اجمعین برحمتك یا ارحم الراحمین۔ تمام بزرگاں دا شکریہ، اللہ تعالی آنا قبول و منظور فرمائے۔ تمام